نبی علیہ السلام شان او قرآن تو گورا پا ہر مقام باندے اللہ دا خپل محبوب شان و عظمت بیان کرے دے. حضرت زبیر رضی اللہ تعالیٰ دے نبی علیہ السلام دا ترور زوئے دے یو انصاری سرے پا اوبو باندے چنگ را گئے. اغاوی اوبو باول ما پٹی ترازی بیا بستا پٹی تا اوبو رازی. فیصلہ نبی علیہ السلام خواہ تراغا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم چونکہ حضرت زبیر پٹھے اول و دول روستو فیصلہ دا حضرت زبیر پا حق کے اکڑا. دے یہودی تا دے خبرے دے انصاری تا دے خبرے خواندوار نکڑو او خلقو تیوے وی اگورا کنا اگورا ترور زوی دے نو دا سیڑے واخیستلو ما سیڑے نخیستلو. اللہ رب کریم فوراً آیت نازل فرمائے لو. اللہ فرمائی فلا وربکا لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم. اے محبوبہ مادر استا پر رب باندے قسم ہوئی. شانو گورا فلا وربکا اے محبوبہ مادر استا پر رب باندے قسم ہوئی. اللہ دا سے نہ فرمائی چھا مادر پخپل ذات قسم ہوئی. دے محبوب ذکر خام خاکے فرمائی فلا وربکا اے محبوبہ مادر استا پر رب قسم ہوئی. دا بطر اخوخ پوری ایمان والنشی تر سو پورے چھ پخپلو فیصلو کے دستا فیصلہ تسلیمہ کری نوی. سبحان اللہ. نو زبا والے نوے محمد ہمارے بڑی شان والے محمد محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے بڑی شان والے لگاتے ہیں نعرہ ایمان والے کہ محمد ہمارے بڑی شان والے. میں عزت مندو قرآن کے اللہ رب کریم دا فرعون او دا حضرت دا نمرود او حضرت ابراہیم علیہ السلام یوا بحث یوا مقابلہ ذکر کرے. ما طرف توجہ کے ابراہیم علیہ السلام روح تلو نمرود ورطوائی ویتوائی چھ زمان رب یو ذات دے واجب الوجود دے عدم محال دے وحدہ لا شریک ذات دے. ستا رب سکار کے اللہ فرمائی علم تر الی الذی حاج ابراہیم ربہ ان آتاہ اللہ الملک. فرمائی تاؤنا قتلق سڑی تچاہتا چمونگ باچائی ورکڑے وا اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت. ابراہیم علیہ السلام ورطاو فرمائل ما رب خو آغا ذات تے چھ جوندی کول او مڑی کول کوي. خلق جوندی کئی خلق مڑی. نمرود دیر ظالمو دو کسان رو وقت اللہ قائدنا ایو تیویت آزادے بلے پا 500 کلو وی اگورا جوندی کول او مڑاول خو زخم کم یو تا میں مرگ ورکلو بلتا میں جون ورکلو. ابراہیم علیہ السلام ورطا فرمائی فَإِنَّ اللَّهَ يَأْتِ بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ. زمان رب چھ دے روزانا لمشرق نال مرہ پورتا بھی کتزانتا رب وائے لمغرب نرا اچھت کا. اللہ فرمائی فَبُهِتَ الَّذِي كَفَرْ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ. بس خلے ٹھپش و کافر اللہ ظالمانو تا ہدایت نور کوي. قرآن کی یو خبر ذکر شوا چھ سوک زانتا رب وائی اغدی بیال مر لمغرب نرا اچھت کی. میں عزت مندو دا دیر خلق کوئی ولی تاسو قرآن نوائیو. قرآن کی اللہ فرمائی انما انا بشر مثلکم. اے خلقو زخستاسو پشانی اما زخستاسو پشانی اما بشر مثلکم زخستاسو شانتے سڑا اما. اور بے وقوفہ صرف قرآن ترجمے پسے خو مزا. عبداللہ ابن عباس رضی اللہ عنہ فرمائی چھے فقط پا ترجمے اکتفا کو اللہ گمراہی طرف تتزان راک آگے.